رب نے کدھر ماں دی قسم نہیں چکی، پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی بابے دی واری، اللہ نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ پروردگار نے فرمایا نہ مینوں باپ دی قسم ہے، عرض کی دی اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں، لم یلد ولم یولد یا شانہ والا ہے، عرض کی دی اللہ تیرا تے باپ کوئی نہیں، فرمایا میرا باپ کوئی نہیں، میں تیرے باپ دی قسم چکے دسنا جانا اس ابے دا حیا کری دا رب بھی حیا کردا، جنہوں رب قرآن چاکھے بوالد میں قسم باپ دی، اور علماء فرماتے نے مطلق ہر باپ دی رب نے قسم اٹھائی۔ پڑھے لکھے بیٹھے ہو میں تو کہاں اس اسٹینڈ دی قسم اٹھاؤ گے نہیں، اس مائک دی قسم اٹھاؤ نہیں اٹھاؤ گے، کیوں؟ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے، اسی یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں، تے اسی دنیا دار ہو کے عام چیز دی قسم نہیں چک دے، جدی قسم رب چکے بھئی او دی کی نشان جدی قسم خدا اٹھاوے تے رب فرمائے ووالد منو قسم باپ دی۔ نبی کریم نے جدو ماں دی عظمت بیان کی تھی فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماما دے قدمہ تھلے۔ اے تو ہاڑے گاؤں چکے سے 10 مرلے پلاٹ ہوئے لاہور بیریا ٹونے چیئے اڈیا چیئے تے پنڈا والے لوگ کہنے رہے بندہ بڑا میرے کروڑا پتی یہ دیکھو 10 مرلے دا پلاٹ لاہور بیریا ٹونے چیئے اڈیا چیئے، یہ دا مطلب 10 مرلے والا پلاٹ والا بڑا امیر ہے، امائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، ساری جنت پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے، او کپڑے ساری زندگی ساڑے باپ دے دھون دی ہے، جتی ساڑے ابو دی پالش کرے، روٹی ساڑے ابو دی پکاوے، قدم بھی دبا دے بے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں تے خوش بھی ہوئے کہ میں شوہر دی خدمت کر رہی ہوں۔ میں نے سچی دسے ہو جدی ماں بھی نوکریاں کرے ہو ابے دی کنی کشان ہے بھائی جدی ماں بھی نوکری کرے تے جب باپ دی قدر وکھنی ہوئے تے عید والے دن وکھے ہو جدو توہاڈا سارا پینے نوے کپڑے پا کے عید دی خوشی مناندہ ہوئے گا نا تے جنہ دیا ماما تے باپ ٹوڑ گئے نا عید پڑھ کے گھر نہیں جاندے او قبرستان جاندے دنیا عید بنا دی ہوندی تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روتا ہوندہ تے قبرستان کوئی باپ دی قبر تے بیٹھ کے روتا ہوندہ ہے، او جنہیں عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے، انہوں نے پوچھو ماں پیان دی قدر کی ہے، اور رات نو سرانے جو سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جو میں امی بلان دی سی، کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سا۔ عرب کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے اے ماں پہ مقید آئے پیر مرن بیڑا ویلا اے باؤپ مرے آئے باؤپ مرے آئے تے محمد بخشاؤ مک جاندہ جے میلاؤ بھائی باؤپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میلاؤ۔ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلیا، کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے، کملی والے سارا دن کعبے والے کے روندے رہے، نالے عرضاں کر دے رہے کعبے والے آؤ، دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے، میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں، انما اشکو بسی و حزنی الاللہ، آکھیا کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوں، سارا دن کملی والے کعبے دے وچ بیٹھ کے روندے رہے،
ادھر شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہن لگی اج کعبے کولوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہے نالے کہن لگی او دا باپ زندہ آندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جہل دے سرے تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لا لے آؤ کہن لگے بھتیجے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے ماں زندہ ہوندی نکرا چکلیاں بیٹھے نہ روندا اج کدے باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے آئے تے محمد بخشاؤں کہ مک جاندا جے میں لاؤں اے باغاں دے وچ ہری اللہ توتا پھردا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا پالی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا پالی اپنے اپنے باپ دی قدر کرے آج پچھو نہ پتران کو جنہاں نے خدمت رج کے کی تھی مگر قدر پچھو آج دل کردہ ابو ہون تے میں خدمت کرا مزید خدمت کرا نبی کریم علیہ السلام نے جدو ماں نو عظمت دیتی نا تے فرمائے جنت تے ماں دے قدمت ہلے اور فرمایا کہ جنت دا مین گیٹ درمیانی دروازہ تیرا باپ ہے حضور علیہ السلام نے باپ نو عظمت دیتی تے فرمایا جڑا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا ابو دے قدم دباوے یہ بھی نہیں فرمایا کہ اپنے باپ دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے ابو دا حال چال پوچھے نہیں سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا صبح اٹھے تے خوش ہو کے ایک باری اپنے باپ دا چہرہ ویکھے متھے تیوڑی تے وٹ نہ پاوے باپ نو ویکھے تے انہوں اتنی خوشی ہوئے کہ چہرے تے مسکراہٹ آ جائے سید عالم نے فرمایا اللہ دے نام اعمال چ ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے رہے تسی سبحان اللہ نہیں بولی اے سال لکھاں حاجی حاج کر کے آن گے سیال کوٹ سمڑیال ایئرپورٹ تے کھلو جائیو جڑے حاجی صاحب انہوں نے پوچھو حاجی صاحب پوچھو حاج صاحب انی گرمی چ حاج کر کے آئیو میں پچھلے سال گیا تے حاج دے بعد میں ویکھیا انج لاشاں بکھریاں سڑکاں تے پئیاں سن لوگ گرمی تے پیاس نہ مر گئے اتنا مہنگا تے اتنا مشقت والا حج کیتا پر آن لگے سعودی عرب والے کوئی سند نہیں دیتی کوئی سرٹیفکیٹ نہیں دیتا کہ لو حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا بڑی محنت کی تھی لکھ روپے لگائے یہ مطلب ہے کعبے حج کر کے آ جائے تیرے کو گارنٹی نہیں کہ قبول کہ نہیں پر حسین دے نانے نے فرمایا آجا محمد کو گارنٹی لے رہے فرمایا کعبے گیا حج ہورے قبول نہ ہوئے پر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 2 باری ویکھے میرے قریب نے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے حضور نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئی ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر
باپ نو نبی کریم علیہ السلام نے عظمت عطا کی تھی. اتنا بڑا اجتماع پڑھے لکھے لوگ بیٹھے ہو دوستو, کسی ایک بندے کو کوئی گارنٹی ہے کہ میرا رب میرے تے راضی ہے؟ کوئی پیمانہ ہے جدنا تول کے گن کے ناپ کے دسیے کہ رب راضی ہے کہ ناراض ہے؟ پر میرے نبی نے کتنا سونا پیمانہ دیتا. فرمایا جس سویرے اٹھ کے تیرا دل کرے میں ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے, تے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ. فرمایا رضا الرب فی رضا الوالد. فرمایا جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے, یہ باپ ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے, باپ دی ناراضگی چ خدا دی ناراضگی ہے. یہ ساری شانہ میرے رسول نے ابے نو عطا کیتیاں, باپ نو عطا کیتیاں. گرامی قدر حضرات, حدیث پاک کی چاہندہ ایک نوجوان میرے نبی دی بارگاہ چایا آ کے عرض کردہ اے سید عالم صلی اللہ علیہ وسلم, اے عدل و انصاف والے نبی, میں تہاڈی عدالت وچ ایک کیس لے کے آیا, مقدمہ لے کے آیا, ایک شکایت لے کے آیا, میرے مسئلے دا حل کرو. نبی کریم علیہ السلام نے فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان, اللہ احسان تے عدل دا حکم دیندا, میں عدل والا نبی ہاں. فرمایا دسو بیٹا کتنی شکایت ہے؟ اس نوجوان نے عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے. اس طرح کر کے میرے نبی حیرت نہ ویکھیا کہ محمد دی عدالت باپ دی شکایت, میں دینا نو باپ دی عظمت دسن آیا ساں تے میری بارگاہ چ ابو دی شکایت کرنا ہے. پھر بھی حضور نے فرمایا بیٹا شکایت بیان کرو, اپنا مقدمہ سناؤ. انہیں عرض کی دیا رسول کریم علیہ السلام میں جوان ہو گیا, شادی شدہ بچے ہو گئے نے, میں اپنی کمائی چو اپنے باپ نو کچھ نہیں دے سکتا, مگر ابو ہر مہینے میرے کل کچھ لے لیندے نے. میں اپنی اولاد نو پالاں کہ ماپے پالاں, میرے ابو نو بلا کے کہو میرے کو پیسے نہ منگیا کرے, میں نہیں دینے. نبی کریم علیہ السلام نے صحابہ دے اجتماع فرمایا کوئی اس نوجوان دے باپ نو جاندا ہے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھڑے ہو گئے, عرض کی تھی جی یا رسول اللہ انہاں دا گاؤں مدینہ تو ذرا دور ہے, انہاں دے ابو نو میں ویکھیا تے میں جاننا. حضور نے فرمایا اس بابے نو بلا کے لے آؤ. انہوں کمی تینوں مدینے کملی والے پہ بلا دینے. وہ نوجوان صحابی گئے, جا کے دروازہ کھڑکایا, ایک بابا بڈیرا لاٹھی ٹیکدا, کمر چکی, پسینہ پہ وگدا, لاٹھی ٹیکدا باہر آیا تے آ کے پوچھا انہوں والے کدھر آیا, کون ہے؟ آکھیا بابا جی تانوں کملی والے مدینے پہ بلاندے ہیں. او یار مینوں سچی دسو, کسے بندے دا عمرے دا ٹکٹ نکلے نا تے او روندا ہے, حج دی درخواست منظور ہوئے نا تے او لوگاں کہندا مینوں معاف کر دیو, میں حج کرن چلیا, مینوں کملی والے بلایا. او 15 صدیاں دے بعد جدا عمرے دا ٹکٹ نکلے, حج دی درخواست منظور ہوئی, انہوں تے کملی والے بلایا تے جدا بوہا کھڑکا کے کوئی آکے چل تینوں کملی والے مدینے پہ بلاندے او دے چاواں دا کی عالم ہوے گا. سیال کھٹی پنجابی زبان چا آکھاں تے انہیں بابے نہ پوندے پیری مدینے والی ٹر پیا, نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے لالے آکھے لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جی انہیں منوں بلایا جائے. بابا ٹریا ٹریا مدینہ دی گلیاں چایا تے لوگاں نو بچیاں نو سینے لا کے روبے منوں کملی والے بلایا. جب مسجد نبی کے دروازے چایا تے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم. رسول عربی نے انہوں قریب بلا کے حبیب داور صلی اللہ علیہ وسلم نے بابے نو بٹھا لیا, ہاتھ جوڑ کے کہنے لگا بھلے بھاگ میرے کملی والے, تو سو میں نو بلایا, حضور حکم ہوئے, میں حاضر ہوں. اس طرح کر کے نوجوان والے اشارہ کر کے نبی کریم نے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے. ان میرا جملہ سنو تے تڑپ جاؤ گے. بابے نے جدو نوجوان پتر وال ویکھیا تے میرے حضور وال ویکھ کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے, میری جان ہے. حضور نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا, آج نے تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا ٹاواں مار کے رو پیا. اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ چل رہا تے اچانک جبریل امین علیہ السلام آگے تے آ کے عرض کی یا رسول اللہ فرماتا ہے اے عدل انصاف بعد وچ کریو, مقدمہ بعد وچ سنیو. اے بابے نے جدو پنڈ وچ تہاڈا پیغام ملیا تے اے تہاڈے ول ٹریا نا تے رستے چ نے اپنے پتر دے غم تے دکھڑے وچ عربی دے کچھ شعر پڑھے نے. اس بابے نو کہو کہ او شعر سنا. نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑیاں چ کوئی شعر عربی دے پڑھے نے, او تے سنا. بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا کملی والے او شعر تے جے میرے کنا نے بھی نہیں سنے, او دکھڑے تے نہ دل چ رکھے نے, کہ انہاں دی بھی خبر ہوگی. میرے کریم نے فرمایا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار دی سنا دے.
میرے کریم نے فرمایا بابا او مینوں شیر سنا. ہن بابا عربی دی شیر سنا دے اپنے پتر دا دکھڑا میرے نبی دی بارگاہ وچ بیان کر رہے ہو. دکھڑا کی ہے سنو تے اپنے گریباناں چ چھاتی پائیے. بابا نبی کریم نے عرض کر دیا کملی والے جدوں میں جوان ہویا میری شادی ہو گئی میں ہر ماں پہ دی طرح دعاواں کردا رہیا یا اللہ مینوں ایک پتر دے دے ایک مینوں میرا وارث عطا کر دے. ادھی رات ویلے اٹھ کے کعبے دے پردے پھڑ کے عرضاں کردا رہیا کعبے والے ایک پتر دے دے میرے بڑے پہ دا سہارا عطا کر دے. میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی اے بھائی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میواں نبیاں بھی منگے آؤ کر کرے عذر بہانے بھائی اے میواں نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے. عرض کردہ کملی والے اللہ نے میری دعاواں قبول کی دیاں اللہ نے میں نے سونا جا بچایا تا کر دیتا. عرض کردہ کملی والے پہلی بار انہوں ویکھیا میری نگاہ دے چہرے تے پہ گئی اے آندے میری جان بن گیا. ساری رات میں سرانے بہ کے گزاردا رہیا. عرض کردہ کملی والے اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نہ میں جوندہ ہی مر جاندا رہیا. عرض کی دی کملی والے اپنے لبا چلک میں نکال کے دے منہ چ ڈالدا رہیا. کملی والی اے عرب دیاں پہاڑیاں کبانے سارا دن نو کدیاں تے چکے پہاڑاں دیاں سیراں کراندا رہیا. عرض کردے کملی والے آؤ اے جویں ہسدا سی میں ہس پیندا سا کملی والے آؤ بھی ویلا آ گیا اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی. عرض کردے کملی والی آؤ اے جویں جوان ہوندا گیا میریاں صدرہ تے امیداں جوان ہوندیاں گئیاں. عرض کیتی کملی والی آؤ اج اینے جوگا ہو گیا ہے میرے نبی دی بارگاہ جو میری شکایتاں پیا کردا ہے. عرض کیتی کملی والے تسو میرا پتر کی کہندا ہے. نبی کریم رو کے فرمایا کہندا میرے باپ نو سمجھاؤ میرے کولوں پیسے نہ مانگے میری کمائی جو حصہ نہ مانگے. پاپا دھاڑا مار کے رو پیا کہن لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں تے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے ختم ہو گئے نے. عرض کردے کملی والے میں دے پیسے کی کرنے نے سونے آؤ میں سنے مدینے والے نبی نے فرمایا جدوں بیٹیاں تے بہنا بوبی آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں. عرض کردے کملی والے میریاں بیٹیاں دیاں بہناں ملنے ہوندیاں نے اے دیاں پھپھیاں میریاں بہناں ملن ہوندیاں نے. کملی والے کمان جوگا نہیں رہیا ہاتھ کم دے نے. عرض کردے کملی والے ہن کمان جوگا بھی نہیں رہیا. یا رسول اللہ جدوں بیٹیاں تے بہناں ہوندیاں نے اے دے کول تھوڑے جے پیسے لے کے اپنی بہناں تے بیٹیاں نو دے دینا. عرض کردے کملی والے جے تسی فرماندے ہو تے اج تو بعد میں دے کولوں کچھ نہیں لواں گا اس بابے دی داستان سن کے کملی والے بھی روئی جا رہے صحابہ بھی رو رہے. نبی کریم اٹھ کے اس نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ. نبی کریم فرمان لگے سن باپ دیئے شکایتاں کرنے والے آؤ. فرمایا میں محمد عدالت دا فیصلہ ہے. فرمایا انتا و مالک لی ابی کا. فرمایا سن میرا فیصلہ کہ میں تو باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی ہے کہ میں تو باپ دے تیرا مال بھی تیرے باپ دے. نبی کریم نے فیصلہ قیامت تک کر دیتا. فرمایا باپ نو اپنی کمائی جو حصے نہ دے میں تو تے آپ اپنے باپ دا حصہ ہے. فرمایا تیری کمائی بھی تیری طرح تیرے باپ دی ہے. اس باپ دا حیا کرے. آج علماء نے ارجاع فرمایا میاں محمد بخش نے دا رنگ کیویں پیش کیتا. آپ فرماتے نے ویر ویران دے
ویری ہوندے اے ویر ویراں دیاں باواں اے پاک سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں ਜੇ ਯੂਸੁਫ ਦੇ ਭਰਾਵਾਂ ਵੱਲ ਵੇਖੀਏ ਤੇ ਇੰਜ ਲੱਗਦਾ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੇ ਵੈਰੀ ਹੁੰਦੇ ਤੇ ਜੇ ਹੁਸੈਨ ਦੇ ਵੀਰਾਂ ਵੱਲ ਵੇਖੀਏ ਤੇ ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਹਾਂ ਖੂਜ ਸੁੱਟਣ ਵਾਲੇ ਵੀ ਭਰਾ ਹੀ ਸਨ ਤੇ ਬਾਜ਼ੂ ਕਟਾਉਣ ਵਾਲੇ ਵੀ ਭਰਾ ਹੀ ਸਨ باپ سیران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں گرامی قدر حضرات اپنے باپ نو سیدہ تاج بنا کے رکھو انسان دی عزت تے عظمت دیکھو نا میں تے تسی اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھیے تے فخر محسوس کرنے باپ سیران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں ماپے ولی ہون خدمت کر کے جڑا ثواب مل دے نا ماپے گناہگار ہون تے خدمت کر کے اوہی ثواب ملتا ہے انہاں دا معاملہ انہاں دے رب نالے لہٰذا اپنے ماں باپ دی خدمت کرو جنہاں دے ٹر گئے اللہ انہاں دیاں قبرہ منور کرے جنہاں دے حیاتاً اللہ انہاں دے سائے سلامت رکھے چور صاحب دے والد گرامی اللہ انہاں دی قبر منور فرمائے انہاں دی والدہ نو اللہ عمر خضری عطا فرمائے صحت و عافیت نال انہاں دا سایہ حضور دی امی سیدہ آمنہ پاک دے صدقے تے سیدہ زہرا پاک دے صدقے چلا سلامت رکھے حضور دے والد گرامی حضرت عبداللہ دا صدقہ اللہ انہاں دے والد گرامی دی قبر منور کرے آخرت دی منازل و آسان فرمائے ساڑی حاضری اللہ ساڑے واسطے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین یہ تھے خطیب اہل سنت حضرت علامہ حافظ محمد عمران آسی صاحب ختم شریف واسطے ملتمساں